سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے اور قدرتی بات ہے اسناد کا آغاز بھی میں نے یہاں جو ہمارے بزم احسان کی سالانہ محفل ہوتی ہے 2 سال غالباً پہلے یہیں سے آغاز کیا اور اس وقت یہ نعت الحمدللہ پوری دنیا میں سنی جا چکی ہے تو بڑی مقبول ہوئی تو اس نسبت سے سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے اور زر مال دی اس نو لوڑ نہیں کسے نعمت دی کوئی توڑ نہیں زر مال دی اس نو لوڑ نہیں کسے نعمت دی کوئی توڑ نہیں زر مال اوشایاں بھولے ویندا زر مال اوشایاں بھولے ویندا جو پیندے جام محمد دا سب نام پیارے لگے دینے ہر ستم گوارا ہے جگ دا محبوب دا در نہیں چھڑ سکتا ہر ظلم گوارا ہے جگ دا محبوب دا در نہیں چھڑ سکتا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سر عام محمد دا سب نام پیارے لگے دینے اور حاصل کلام سنگ دل بھی کول جے آ جان دے مکھ تک لے دے دل دے سبحان اللہ سبحان اللہ سنگ دل بھی کول جے آ جان دے مکھ تک لے دے دل دے باندے توجہ دشمن بھی راتی چھپ جب کے دشمن بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے سنن کلام محمد دا سب نام پیارے لگے دینے اور صحابہ دے دیوانوں محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیا سبحان اللہ سبحان اللہ صدیق عمر دی قسمتوں تے لکھواری زندگی وارا عرش کولوں وڈ مدنی دا روضہ جتھے مانن موج بہار سبحان اللہ شان انہاں دی تو کے پوچھنے جہدیاں نال نبی دے مزارا پل پل فخرہ پہنچن جتھے اے درود سلام ہزار سبحان اللہ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا جس وار کے تن دی علی رانو جس وار کے تن دی علی رانو کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگے دینے اور دعائیہ شیر میں حضرت دی دعا دینال اس شیر اس محبت نال پیش کرساں کہ اللہ توانو اور سانو بار بار مکہ اور مدینہ پاک دی مقبول حاضر نصیب فرمائے بلند آواز سے کہہ دو آمین آمین اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا آمین قسمت والے پہ ونن مدینے تے ون مانن مدینے دیا گلیاں قربان بنا ان گلیاں تو جتھے عربی لایا تلی سبحان اللہ او
منظور گیاں کیا کملیت کیا جھلیاں مسکین افسوس نکھیاں تے جڑیاں بل زیار تو ولیاں قربان ونیا میام نہ تو جیندے گھر بھی محمد آیا سبحان اللہ بختہ والی جس چم کے جھولی محبوب خدا نو پایا جیندے ویکھن کیتے پے نوری سکدل بن منگیاں دے گھر آیا آئی رب دی رحمت مار کے ٹھاٹا جس جگ نو آن وسایا کون آیا آمد رسول کون آیا اج دنیا تے ہویا گلی گلی روشنایاں ابراہیمی گلشن اندر واہ عجب بہاراں آیا جس دے حاصل کرن دی خاطر پیاں مکے دے وچی وی دعائیاں آزم لال حلیمہ لائے گئی ہتھ مل دیا رہ گئی دائیں سبحان اللہ اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بخیر شد قاسمیو منظر جتے ہیں آرام محمد دا سبنا پیارے یگرے نے